اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سیدنا و مولانا. یقیناً بہت زیادہ گرمی ہے لیکن ہر بندے دی زبان تے جملہ ہے کہ اج بڑی گرمی ہے بڑی گرمی ہے. یہ کوئی حال تو نہیں. ہر بندے گل کردا ہے بڑی گرمی لیکن نبی پاک دا پیارا دین او ہے جڑا سانو ہر معاملے وچ ساڈی رہنمائی کردا ہے. ایک جملہ اسی ایڈ کرنا ہے پھر اسی کہاں گے اج بڑی گرمی پھر وہ سارے یہ گل کرنے کا بھی فائدہ ہوئے گا کیونکہ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ آ گل کہے لا الہ الا اللہ پڑھے کی پڑھے لا الہ الا اللہ. یار اج بڑی گرمی ہے یہ کلمہ پڑھ کے لا الہ الا اللہ کہہ کے پھر کہے یار اج بڑی گرمی لیکن اللہ سانو دوزخ دی گرمی تو بچا آج گرمی کچھ بھی نہیں قبر دی گرمی میدان معاشر دے دیہڑے دی گرمی اور دوزخ دی گرمی. سرکار نے فرمایا بندہ یہ جملہ آکھے کہ لا الہ الا اللہ یار اج بڑی گرمی ہے. یہ جملہ یاد رکھنا کہ دوستوں نے دسنا کہ ہر بندے دی زبان تے جملہ بڑی گرمی بڑھنا کیونکہ نہیں یار یہ پڑھ کے لا الہ الا اللہ یار اج بڑی گرمی لیکن اللہ کریم سانو دوزخ دی گرمی تو بچاوے. جدو بندہ یہ گل کہندا ہے سرکار نے فرمایا جدو بندے دی زبان تو جملہ نکلدا ہے لا الہ الا اللہ اج بڑی گرمی ہے یا اللہ میں دوزخ دی گرمی تو بچاویں. اللہ کریم دوزخ دی اگ نو حکم فرماندا ہے دوزخ دی اگ گواہ بن جا میرے بندے نے میرا ذکر کر کے پھر گرمی تو پناہ منگی ہے اے دوزخ دی اگ گواہ بن جا میرے اس بندے نے تو چھونا نہیں. سبحان اللہ. بالکل عاد مزہ ہے نا کہ جدوں بھی عادت بنا لینی کلمہ شریف کہ پھر آخنا یار بڑی گرمی پھر نال یاد کرنا یاد نہیں خبر دی تو بھی اوکھا ویلا میدان معاشر دا دیہڑا ہے تو بھی اوکھا ہے. اللہ سانو اس امتحان دے وچ کامیابیاں عطا فرماوے. اچھی اچھی درود پاک پڑھی. ایک بابا جی سن نا داڑھی شریف رکھی ہوئی 5 وقت دے نمازی سن. داڑھی مسلمان دے چہرے دی خوبصورتی ہے یہ چہرے دا حسن ہے چہرے دی بیوٹی ہے کیونکہ سرکار دی سنت ہے. میری سرکار تو ود کے نہ کوئی سونا ہویا ہے نہ ہونا ہے نہ کوئی ہو سکتا ہے. تو داڑھی میری سرکار دی سنت مبارک ہے کیونکہ جدو بندے نے مر جانا ہے جدو ہر بندہ کہندا جی چہرے تو کفن ہٹاؤ کوئی بندہ نہیں پوچھدا بینک بیلنس کنا گڈیاں کنیاں کہندا میں دا چہرہ دیکھنا. اگر چہرے دے اوتے سنت دے مطابق داڑھی ہوئی نا جویں 14ویں رات دا چن چمکدا ہے ایویں او بندے دا چہرہ چمکدا جے دے چہرے تے سنت مصطفی ہوے گی. تو بابا جی نے فرمانا پترا چنگے کام کریا کرو نوجواناں نمازاں پڑھیا کر چنگے کام کریا کر. وہ نوجوان نے گل نہ سننی بابا جی دی سنی دوجے پاسوں کڈ دینی. بابا جی نے سمجھانا پترا ایک دن موت آنی ہے. آخرکار کی ہویا اس نوجوان بابا جی سمجھاندے رہے لیکن اس نوجوان کا انتقال ہو گیا. جدوں اس نوجوان کا انتقال ہو گیا تو بابا جی نے کی ویکھیا کہ وہی نوجوان جس میں سمجھانا کہ پتر داڑھی رکھ لا پتر نمازاں پڑھیا کر چنگے کام کریا کر قرآن پڑھیا کر. میں کی ویکھ کے حیران ہے گیا کہ وہی نوجوان جنت وچ موجاں کرتا پیا نظر آ رہا ہے. میں کہا بیلیا وہ تو کوئی چنگے کام نہیں سی کرتا. ظاہراً کچھ نیکی ایسی ہوندی کہ لوگوں کو نظر نہیں آتی لیکن اللہ کو نظر آندی ہے. ایسی نیکی تے اللہ پاک جڑی قبول ہو جاتی ہے ایسی نیکی سی. وہ نوجوان آکھن لگا بابا جی گل ایسی جویں اسی محفل سجا کے بیٹھے ہیں نا محفل ہو رہی سی میں محفل دے وچ چلا گیا. اس محفل دے وچ عالم دین نے سرکار دا فرمان پڑھ کے سنایا کہ جڑا بندہ اچھی درود پاک پڑھدا ہے نا تے جنت پکی ہو جاندی ہے. تو اس محفل وچ کہ میں انہیں جنہاں نے اچھی درود پاک پڑھیا سی اللہ نے سارے دی بخشش کر چھڈی تے ساڈے کو ویلا ہے. اللہم صلی علی سیدنا و مولانا سارے اللہ
रखवाला है, उन कौन मिटावल वाला है, सन कौन मिटावल वाला है। साडी उस सारे नल लग गए, साडी उस सारे नल लग गए, जेड़ा तोड़ निभावल वाला है। अल्लाहुम्मा सल्ली अला सय्यदना व मौलाना मुहम्मद। अल्लाहुम्मा सल्ली अला सय्यदना व मौलाना। सरकार दे गुलाम साहबा का नारा लब्बैक या रसूल, आका मैं हाजिर, आका मेरे बच्चे कुर्बान, आका मेरी जान कुर्बान, आका मेरी मां कुर्बान, मेरे मां बाप सरकार थोड़े नाम तो कुर्बान। ये तो नारा गो ने सरकार के सामने आख्या लब्बैका व सअदैका या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, आका मैं हाजिर हां, आका तुसी हुक्म फरमाओ। सरकार ने गो दे नाल गल कीती, गो तू दस मैं कौन हां। उस गो ने भी नारा मारिया कि आका मैं नारा मार के आखदी तुसी अल्लाह दे आखरी नबी हो, तुसी अल्लाह दे आखरी रसूल हो। यानी सरकार की बारगाह में जानवर भी आके अपनी हाजिरियां लगवाते हैं। यारो असी अपनी अखां दे नाल मंदिर वेखदे, अपने प्यारिਆਂ ਨੂੰ अपने हत्थां दे नाल दफन कर देंगे। किसी ने कबर विच नहीं जाना, नारा बजे ते आमना दे लाल दा जिन्हें कबर विच भी आना है, क्योंकि जितों सारे ने साथ छड़ जाना है, अपने पराए सारे साथ छड़ जाते हैं, लेकिन ताजदारे खत्म नबूवत उस कबर विच भी आ गई, उस बंदे की जिहड़ी कबर दे विच नूर ही नूर हो जाता है। तो शायर की लिखता है, जिथे मेरे नबी दा डेरा है, जिथे मेरे नबी दा डेरा है, उथे रहदा सदा सवेरा है, उथे रहदा सदा सवेरा है। विच कबर दया का आखन गे, विच कबर दया का आखन गे, लो छड़ दे मेरा सैयदना व मौलाना मुहम्मद। अल्लाहुम्मा सल्ली अला सैयदना व मौलाना मुहम्मद।